عبادت کرو، درود پاک سارے پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، اہل بیت دشمن تے لعنت، مخدومہ کائنات سین دے دشمن تے لعنت، جڑا لعنت نہ کرے اندے تے لعنت۔ مالک اللہ تواڈے اس عظیم عبادت ٹرا یا قبول فرماوے، وارث زمانہ قدم قدم تے نیکی دا درجہ عطا فرماوے۔ میرے مالک جتنے بندے محتاج دعا ہیں اور اس دروازے تے ٹر کے ہیں، بسم اللہ، مالک انہوں دا ٹرایا قبول فرماوے۔ ارشاد حسین کو مالک عرشند بخت لاوے، مالک انہیں پریشانیاں دور فرماوے، اور جو جو حاجات ہیں ذکر دا صدقہ مالک پوری فرماوے۔ بیٹن دی عمر دراز ہوئے، گھران تے رحمتاں دا نزول ہوئے۔ تھلالے تو زادار ہی چنگے ہی وے، سن دی چنگا ہی وے۔ میرا ایک اپنا مزاج ہے جڑا ان دروازے دا منگتا ہے، بھامیں مائیاں تے بھامیں تو ہیں، کوشش کی تھی کر عبادت لے آسے پاسے نہ ڈیٹھا کر، بے دلیل عبادت ہے، اور ذکری صف بندی نال سونا لگ دے، جو نماز صف بندی نال سونی ہے، اوہ حسین دا ذکری صف بندی نال سونے۔ جڑے پچھوں بیٹھے ہوئی میں ایک ہی قدم اگا اٹھی ہو تے میں ذکر پاک شروع کرام، نال تھی ہو بابا اٹھی ہو، صلوات ایک پڑھو، واجب سمجھ کے پڑھو۔ ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اے مالک سین دے وہڑے دا، آمین سارے اکھے۔ تے سن مومن دی فریاد ہون اجڑے وہڑے، وصف میں ای جگتے آن دی ماد، تے جڑا کفن دے وچ ریائے رات روندا، تے کرما دا برکا یاد ہون خوش تھی وے، نہ رات روے میرے پیر دا پتار سجا، اللہم صلی علی محمد و آل محمد و اجل فرجا محمد۔ میں معصوم دی مجلس پڑھدا، کوئی منت نہیں، چچے سرور خان دی اللہ عمر دراز فرماوے، انہاں دا سایہ اسزا کرن دے سراں تے قائم ہوئے، بزرگ ہیں انہاں دا حکم آئی، اور ارشاد حسین مالکوں دے رزق چ اضافہ فرماوے، آمین آکھی کرو۔
بے واسطے منگسو مالک تو آپ کو زیادہ دے سی میں معصوم دی مجلس پڑھدا تے جیڑا بول نہیں سکدا بولی جیڑا ماں کو ماں ناوے ساڑ سکدا سونج کر گیا ماں دی دیاں دے پردے ہوں میں اسا کیوں روندے آئے اور جہندہ تیر کنو قد چھوٹا کہ دا ظلم کمائے کھولی جہندے چولے کپا وچ پینگے دے دیتی کم سن بین نے سونا استقبال ہے ایک بند اور پڑھا جڑے بندے رومن آئے بیٹھن ہر بندے دا اپنا مزاج خان جی جڑا بندہ ہے کر سکتا ہے ہائی قاتل 36 سالان دا تے مقتول فقط 6 ماہ دا جڑا ظالم تیر چلاون لگا ہاتھ جگر تے آگیا ماں کوئی ماں ہے جڑا پتر دنیا تے آوے اندیاں منتیں چاچا منیں دیئے اندیاں حسرتیں دل چ رکھ دیئے بی بی آدھے میڈی حسرت ہائی اے بولیاں بولے تے مارا تیر کزادہ تے کون کبر تونی میں معاف نہ کر سا آیا وین صغر دی سونا استقبال ہے مالک توڑا ٹورایا قبول فرماوے قدم قدم تے نیکی دا درجہ عطا فرماوے میں 27 سال تقریباً بھین برادی ملازمت کی تھی کھڑا حسرت ہی نہیں رہی جو کوئی بندہ حسین دا جڑا نام لیوا ہوندے ان دی محافظت ان دی عزت دے ضامن پاک آپ ہوندے یہ میں سے کوشش کیتی کر حسین دے دروازے تو منگا کر کیونکہ اتنے سارے باب الحوائج کٹھے ہوندے جناب علی اصغر باب الحوائج جناب مسلم باب الحوائج جڑا انہاں تو وڈا باب الحوائج ہے اندھا نا ہے حضرت عباس تو آڑے پاس سے صرف المال سڑیں دن چچا سرور خان سندھ دی کندی چی کو تکھے گھوڑے آلہ سڑیں دن وجہ کیا ہے میں بزرگاں تے سوال کیتا آئی عباس دے علم تلے جڑا بندہ دیوہ بالے جڑا کچھ منگے عباس مالک کل جلدی گھنا دیں دے میں علامہ وزیر ادھر نجفی صاحب تے سوال کیتا ہی دی وجہ کیا ہے انہوں فرمایا ایکو بھین بیرا دی چپ کھا گئی بلا انہیں کربلا دے میدان حسین اللہ دے دین واسطے قربانیاں دیونیاں شروع کی تھی قربانی دا اپنا درجہ جڑے قربانی کریں دے ہو انگال کو سمجھ سکتے ہو امیر بندہ ہوئے امیر قربانی ایویں نہ سے جتنا کوئی فرد ہے اتنی قربانی جڑا غریب ہے وہ تو ونڈے چکریں دے حصے چکریں دے قربانی دیندہ ہے جڑا امیر ہائی تا اکبر ٹورس شہباز قاسم ٹورس آن محمد ٹورس جڑے بندے آج 5 محرم کو آئے کرن آئے ہوتے جنہاں دی آنکھ دا وضو تھیندا پہ ڈاویں دا دین ڈپاراں تے آئے حسین دی امیری دریا دی من تے لتھی عباس زین چھوڑیے
ذاکری روٹین عدنان بھائی پڑھ گئے تو مذہبی بندہ نہیں پڑھنا چاہیے، لیکن حسین دے گھر اتنے بابا اے مہمان خانہ اتنے، نہ حسین دا لنگر مکد ہے نہ حسین دیا مجلسی پڑھنا لئی تھک پوندن کہ نہ جائیتے نہیں وائی سکدے، سننا لئی نہیں وائی سکدے۔ ان دی وجہ کیا ہے؟ بھرا دی لاش تے کھڑ کے آکھا ہے اس مالک ایک قوم پیدا کر جیڑی حسین دی بے کفنی کو روے، میں دی لٹی ہوئی چادر کو۔ امیر قربانیاں، امیری دریا دی منت لتھی، سمجھ گئے ہو امیری دا نا؟ حسین دی امیری دا نا ہے حضرت عباس زین چھوڑیے تے حسین دے مان مک گئے۔ بت غریب قربانیاں، ایک لفظ چھوڑنا نہ چاہتا، بڑھڑے بیٹھن جنہوں کو معرفت ہے انہاں گل نہیں دی۔ آخری صحابی بریر حمدانی، یہ 90 سال دا بڑھڑے، حسین دے سامنے مولا میں کو میدان ٹور، سرکار فرمیدن میدان اچ جوانہ دی ضرورت ہے، تو 90 سال دا بڑھڑے تیرے لٹکے آبروئن، تیرے ہتھنچ کپ کپیے، کمر تیری نون وانگ جھکی ہوئی۔ حسین دی گل تے غور کر کے دوڑ پہ، جی میں توڑا ریگستانی علاقہ ایک ٹبے دے نال بن کے اپنے امامے دے ترائے ٹکڑے کیتے سے، ایک ٹکڑے نال اپنے آبرو بدیس جو راہ نظر آوے، دوجے ٹکڑے نال ایک پتھر دا ٹکڑا اپنی کنڈ پچھو بدیس لیٹ کے، تریجے ٹکڑے نال تلوار ہاتھ نال بدیس، جڑا بندہ ہی لفظ دا وزن نہ کرے سی میں سید کو ارمان لگ سی، ان پچھو پتھر کمر صدی آبرو لٹکے ہوئے سامنے نظر آن لگ گئی، جڑا پٹی بدیس ہاتھی چ لرزہ ضرور ہے، تلوار بدھی ود ہے۔ حسین دے سامنے آکا دے مولا دیکھ ہون میں جوان نہ، سیدہ دے تے کو شہادت دا شوق ہے، آدھے جنت تیری جُتی تلوئی میل مجنی ہے، تیری بھین دے وین نہیں کھڑن دیں دے، تیری روح کے آدھی عباس تیرے بعد میں کو دنیا تے اندھارا۔ بس جی اتنا ہی پڑھنا ہی، ڈھیر سارے حسین مظلوم دے ذاکرین، کلیاں میں پڑھنا ہوں تو ترتیب نال ارشاد سند حکم ہی ساکوں اون غریب دی غربت سناوے جڑا ہیک دین چ 3 دفعہ کٹھے۔ شبیر کربلا دے میدان اچ اصغر دی ماں دے دروازے تے ایویں آ کھڑے جی میں ماں بطول حق منگن گئی ہے، مٹی تے سمائی بیٹھی ہے، تیادی بیٹھی اصغر آج میڈا پیکا وطن ہویا، سر تے کراں برکا، ہر دروازے تے بانی کے آکھاں ہیک گھٹ پانی دا دیو، میڈا چوٹیاں آلہ ڈاڈا تس ہے، تو ہائے نہ کرے میں کو ارمان لگ سی۔ حسین حکل مار کے آدھے ایڈا ناز ای پیکاں تے پوتر کچا میں فوجاں ہٹینا، تے کو گھوڑا دینا تو وطن والوان، سید آدھے تو پیکاں چوان وس پوتر کو گھنوان بازار جانے نہ میڈی آلیا، مولا تیریاں بھینی تو چنگی نہ بت مٹی تے کیوں سمائی، مولا تیری امامت دی قسم، اکبر دی برچی دی قسم، قاسم دی لاش دے ٹکڑاں دی قسم، میں نہیں سمایا، میں پینگھج سمیں دیاں اے جھن پوندا ہے، وط میدان علی پاسے منہ کر کے ارکن دے باہر کوئی گل کریں دے، تو امام ہر جنس دی بولی جان دے، شبیر جھکے تا اصغر در آواز پیان دائی، اکبر بھیرا بھیرا واندہ بدلہ گھن دے، شاباس آج میں جوان ہوا تیرے قاتل کل پچھا تے کو نیزہ تین مٹی تے کیوں سمائے، اتھا سمجھاون دی لوڑ ہی نہیں، تھال دا علاقے ریگستانی علاقے لفظ ہی کہا سمجھ وجائے، آدھی مولا 3 دیاں دا تسے زبان خوش کے مٹی کٹھی کر کے سیڈ تے کریں دیاں تلو ٹھڈی ریت ہوں دیئے، اصغر دے سینے نال لین دیاں لازہ سکون کر ویندے، سیدہ دے ایڈا تسے تدے میں پانی پیوا گھنا دا، یہ میں چائز شبیر دے ہتھاں تے رکھے
وہ بھری جوانی چاہے کرن اللہ حسین آدھے سوچ کے ٹور انہی نے سانجن اکبر گئے انہی نے سانجن قاسم زیم خان میں ممبر دی عظمت دی قسمیں ایویں ہتھا تو والا ایویں چائس ایویں پکھی کو گاز لگ دے سیدہ دے بہت پیارے یادی میل آئے لباس میلے ظلفہ میلین این رنگ نال گھن گئیوں تو مسلمان اکسن ماں تو چوری چاہ گھنے اجازت دیں گے ونگریاں چوٹیاں کنگھی دیواوا نمی پوشاک پواوا سیدہ دے کوئی ہونے سیتی ہے ادھی مولا میں نہیں سیتی ٹر دے لیں دی بھین سغرا دے چھوڑی آئی تے آکھے جدہ بابا منگئی ہو چولا دے میں جیندی ہوما تا میں کڑے میں مر بنجا تا میں دی قبر چ دفنا میں دے دکھاں دا علاج میں دا سزا علیحدہ ونج بیٹھی ماں ونگرے والا تو جوانی ہوئی کنگھی دیتی ماں کئی لفظ چھوڑ دیتے جو غربت دے نیڑے آونے چاہنا وین او کرنے جندے تے سین دی مہرے تو ہے چکرے سے تا دھیاں علی دیاں دعا کر کے ٹور ویسن میں کو ممبر دی عظمت دی قسمیں سپاہی بنا کے حسین دے ہتھا تے رکھے شبیر ایویں چاہ کے ٹور پہ جیویں مالی باغ ہو جانے شاباس ٹردہ پی آئی اصغر دی ماں پہلے کھڑی رہی شبیر پہلا خیمہ خان جی عبور کی تے اصغر دی ماں بہتھئی شبیر دوجہ خیمہ عبور کی تے اصغر دی ماں جھڑ پئی تریجہ خیمہ عبور کی تنے اصغر دی ماں جھڑ کے تڑپن لگ گئی امام مدی نگاہ نال دیکھ کے پچھا وال کے آدن پوتر پیا رہی تو ولا گھن میں دی آلیا نروا آدھی مولا تیریاں بھینی تو چنگی نا سیدہ دے بات دسا رون دی کیوں ہے آدھی تو سٹو رہے ہوتے تو آدھے نانے دی شریعت دا مسئلہ یاد ہے شبیر آدھے کیڑا مسئلہ آدھی تیڑا نانا فرمیندہ ہا جیڑی شاہ کو ذبح کرو ان کو پہلے پانی دکھاؤ پیوے یا نہ پیوے میں دا ترائے دیاں دا تسا شاباس جیڑے حد سینے تے انشاءاللہ کہہ دے محتاج نہ ہوئے والی آئے ہو تہی کو احسان کرو اجڑی تھے اے تھل دا علاقے میں سمجھنا تو سا سمجھ کے رون دے ہو آج کل لوگاں تماشا بنا کے دے ذاکر کو لفظ ہی نہیں آکھڑ لیں دے تے بندے اٹھی پون دیں تماشا چا بنیں دیں ایمیں حق بن دے جی میں تو سنندہ بیٹھیں لفظ آکھنا چاہنا گھنی والا آئے ہو تو بات اویں چاہو جی میں سیانی اماما شبیرہ دے کیویں این رنگ نل چاہو سیدہ دے تیدہ کیڑا فیدہ ہے ہک تو آدھے ساردس آیا اصغر دے چھوٹے جیں سارتے ہو سی دوجہ میں اجڑی دے فیدہ جتنی دیر میدان لگ سی میں پتر دا منہ دے دی چاہ کے ٹر پہ جتنے تک ماں نظر آندی رہی شبیر ایویں چاہی گئے جداں اولا تھے وقت این رنگ نال چاہیس مسلمان آکھے کوئی نہیں مننی حسین قرآن میں لگی دی آندے شبیر جڑا وین کیتے سناوا بھائی آدھان دے قرآن نہیں اے اصغر ہے رو آکھیا پاک شبیر مظلومات دے وہ چاہی کو گھٹ پانی دا پیا منگ دے بال صغیر تیری جوانی دی قسمیں اجا گحال شبیر ردی ختم نہ تھئی ہے او مارا حرمل ظلم مندہ تیر لگا تیر اصغر دی گردن وچ او لڑھا خون دی جا سونے رونے ہو میں باندھی جو غربت پڑھ چھوڑی بندے سوچیں دے بیٹھن ضروری نہیں جو میں 1.5 گھنٹہ پڑھا تا تو ذاکری مننے میں باندھی بابا سرور خان اس ساری ذاکری سنا چھوڑی انہوں تیر لگن لگائے انہوں حسین چاہے انہوں کالی کھنات حل گئی اصغر میں تیری او ماں
جیندے جہیز چپیو ماں تیر کمان رکھا دے دی کھڑیاں جیڑے رنگ نال ظالم چلاؤنا ہے تے کو نہیں لگنا میرے سردار دے بازو شاباس ہو دیاں دے پردے جیڑا بندہ ہائے کر سکتا ہے ایو تیر شبیر کو لگا میں کھیر نہ بخشے سا بند اوہ پرسان جڑا شروع پڑھائے ممبر دی قسم میں بغیرہ تیر چاہے کمان پائے اور جوانی چرون اللہ چھک دیندہ ہے تیر اڑھائے پوندہ ہے عمر ابن سعدہ نے وڈا جرنائے لے تیر کیوں نہ مرندہ آدھا دورو گلا نکار جدہ تیر کو چھک دیندہ کالی کنات حلویں اندی ماں یا بھین قرآن چاہی کھڑی ہے آدھی میری جھولی دی رونق شاباس شاباس ریان دے پردے ہوں آدھے کنڈ کار بچے دا نشانہ بنا این کنڈ والائیے انہوں شبیر اصغر کچھ آئے جڑے ہے پہ کریں دے ہو سارا لاحت اچھا کی تیس پیرا لجکا اصغر تیر آندہ بھائی انہوں تیر کمانی چو نکلائے انہوں حسین دا صغیر سینے تو چھلائے آندھے تیر کو گردن تے جھلائے تاؤں تا پیادہ ہائی قاتل چھتری او سالہ آندہ تے مقتول فقط چھے ماندہ او جدہ ظالم تیر چلا چھوڑا ہاتھ جگر تیا گیا مادہ آدھی میری حسرت ہے اے بولیاں سونا لگتا ہے عزادار تیرا مذہبی اپنا ہے سینہ ہی اپنا ہے سجا ہاتھی اپنا ہے عباس دی امانت سمجھ کے سینے تیان میں آخری وین کرا پتر تڑپ دارے دیر پڑ گیا بھائی پتر تڑپ دارے چولی دے وچ پیو ڈہ دارے ہے کرن دی راہ نہیں آندی پتر تڑپ دارے مچھلی دی مانے پتر تڑپ دارے چاچا تیری چٹی ڈاہی دی قسم تیری ہنجوان دی تسبیح دی قسم شبیر دہ دارے جدہ تڑپڑو بند تھائے تیر کاٹ کے زمین تے سٹائیس ایویں چاہیس ایویں غریب چاہندین پہلا پیوے جیڑا کربلاؤ دے میدانی چو ڈوجھا پتر چاہیس ہکے ڈینچ دوجھا پتر چاہیس چاہ کے ٹورائے اولے ودا کرندہ یا اصغر دی ماں دی نگاہ بھئی مولا دسا اصغر وفا کیتی ہے یا نا تڑپے غریب رو کے آدھا کھڑا ہے رباب تو کوفا او بیگانی ہے تے ذرا پتر کو رو جھال جھال کے احسان کی تئی نہیں بحری آئی او کھڑی رہی دروازہ عمل کے او جڑے پیو بیٹھے لفظ سمجھائے رو کے آدھے نہیں ماما آدھے دیاں پتران دے آتے زخمان دو وال وال کے آدھے تم پتر کچھا میں کبار بنینا اندفنے دے ہیں سونا لگ جائے او عزادار جندی ہائی نکلے تے ماتمی ہوئے بولن دا موقع ملا ہے سار تو چادر لہائیس توکل دی کمر بدیس حسین دے اگو ایویں بیٹھیے جیویں نمازی تشہودی چباندہ ہے دوئے ہاتھ جوڑے آدھے ہیں بانیاں پر شریعت اندہ نہیں جرات جو میں
سمجھاواں آدھن نہیں پیو دفنے دے پترا کو او نہیں ماواں چہندیاں اللہ شاہ اجو شاہ فرمایا ماں اصغر دیا تیکو کہڑا دارد سناواں اس سان چھوٹا سونے رونے ہو ایک کو آخری سوال آخری وین کوشش کرنا میرا حق ہے کوشش کی تھی میں آخری وین تو آڑے تے سوال کریں نا پیو اپنی تلوار نال چچا قبر بنائیے بنائیس نا سارے گواہی دو پیران لے پاسو مٹی پائیس جڑا سینے تے آئی تو اڈا ریگستانی علاقے سمجھ سکتے ہو ریت گرم اصغر دا چہرہ نرم ہن غریب سوچائے منہ تے مٹی کیویں پاواں جتنے بندے ہائے کرن لگ گئے ہو شبیر کانڈ ولائیے ہاتھ نال مٹی پاون لگے یا مونڈے تے آتا ہے ہاتھ وانج میں دفناواں سیدہ دے کونے نیوی سنیاتا تیری ماں زہرا آدھیے پتران دا یوکھا ویلا سونے رونے ہو آخری سوال دفنایا جو حص مسلمانہ ران دیتے بولو چاچا ران دیتے ہر قاتل خوش شام میں غریبان دی رات ہر قاتل خوش ملانگ میرے دیکھیں ہر قاتل خوش اصغر دا قاتل مونجا کیوں ہر مقتول دا سارے اصغر دا سار کوئی نہیں اگر رونا ہے بغیرت آدھے گھبراؤ نہیں گھوڑے سوار ہتھے نیزے پو کربلا دی زمین اچ رباب دی محنت گولو 17 گھوڑے سوار نیزے ہتھے پا کے کربلا دے ٹبا چاندے مرے دین یا چانک ہیک نیزے نال رباب دی محنت بہرائی 4 سالن دی بطول دوڑیے سجاد جاگ مرن دے بعد بھیرا پیا مرندائی ایویں آئے ایویں گھک دو پانی آندائے باکر دا بازو پکڑائے مسلمانہ دو بدھائے آدھے مائے رات وان روسا او شام دے وچ او میں کو اتنا کھو نو رواو او میں دا باکر بچڑا ہاں زیر ہے ایکو بے شک سا گتے چاہو آدھے نا کبار پٹو اللہ لعنت اللہ القوم